السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج 4 فروری سن 2023 تے دن ہفتے دا۔ اج الحمدللہ میرے 1 ملین فالوور مکمل ہو گئے نیں۔ سب توں پہلاں تے تہاڈا 1 ملین فالوور، اک اک چاہن والے دا، پیار کرن والے دا بہت زیادہ شکریہ کہ تساں میرے بغیر کہن توں میری I D نوں فالو کیتا۔ یقیناً تہانوں کوئی نہ کوئی گل چنگی لگی ہوئے گی، تاں ہی تساں I D نوں فالو کیتا ہے نا۔ اور انشاءاللہ آئندہ وی میں کوشش کراں گا کہ تہاڈی ڈیمانڈ دے مطابق ہی معیاری ویڈیو بناواں۔ اور کوئی غرور نہیں، کوئی تکبر نہیں، کوئی پھوں پھاں نہیں، اس واسطے کہ میرے توں پہلاں وی کئی لوکاں دے کئی کئی ملین فالوور نیں اور میرے وی بڑی پہلاں 1 ملین مکمل ہو جانے سن، لیکن بڑے مہرباناں دیاں بڑیاں رپورٹاں دی وجہ توں، بڑی محنت اوہناں کیتی کہ ایہدے ملین فالوور مکمل نہ ہون۔ اس وجہ توں کافی ٹائم لگ گیا 1 ملین مکمل ہوندیاں، نہیں تے اج نوں اگر رپورٹاں نہ ماردے، سٹرائیکاں نہ پیندیاں، تے کدی دا میرا 1 ملین مکمل ہو جانا سی۔ اور چلو الحمدللہ ویور تے بہت زیادہ، کئی ملین ویور کافی دیر توں نیں۔ میں تہاڈے نال چند اک باتاں، بڑیاں اہم گلاں شیئر کرن لگا کہ بڑے سارے دوست مینوں آہندے سن کہ ولاگنگ سٹارٹ کر، تے مینوں جھاکا لگدا سی، شرم آؤندی سی، جھجک محسوس ہوندی سی کہ ولاگنگ میں بناواں۔ جیویں مینوں دوست آہندے ہوندے سن نا کہ اپنے چینل ولوں کہہ کہ ایہہ اویس گھمن سیالکوٹی میرے یوٹیوب چینل دا ناں، ایہنوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو، تاکہ نویں توں نویں جیہڑی ویڈیو آئے اوہ تہانوں ویکھن نوں ملدی رہے۔ اینی کو گل کرن لگیاں مینوں بڑا جھاکا لگدا سی، بڑی شرم آؤندی کہ اچھا میں آکھاں کہ میرے چینل نوں سبسکرائب کر لو۔ یعنی کہ ایہہ جیہڑی جھجک سی نا، ایہدی وجہ توں ہی میں ولاگنگ سٹارٹ نہیں کیتی۔ تقریر کردیاں، پبلک سامنے بولدیاں، موٹیویشنل ویڈیو بناندیاں وغیرہ وغیرہ مینوں کوئی جھاکا، کوئی جھجک نہیں ہوندی۔ لیکن ولاگنگ دا ناں سن کے تے میں شرما جانا، کہ میں جھک جانا کہ کیمرہ پھڑیا ہووے، موبائل پھڑیا ہووے تے آکھاں، لو جی، اج اسیں فلاں علاقے چ جا رہے آں، اج اسیں فلاں جگہ آئے آں، اج فلاں ایریے دی سیر کر رہے آں، ایتھوں دے کھانے مشہور نیں، یا فلاں چیز خریدی اے، یا فلاں بندے نال ملاقات ہوئی اے۔ یعنی کہ ایہہ گل سندیاں ہی نا میں آکھنا، نہیں نہیں یار، ولاگنگ میں نہیں کرنی۔ لیکن پبلک دی بہت زیادہ ڈیمانڈ نوں سامنے رکھدیاں ہویاں انشاءاللہ، انشاءاللہ میں ولاگنگ سٹارٹ کر رہیا اور تہانوں اچھیاں، معیاری اور بڑیاں پیاریاں ولاگنگ والیاں ویڈیو ویکھن نوں ملن گیاں۔ ولاگنگ والا جیہڑا چینل اے، اوہ الگ بناواں گا۔ جنے وی ولاگ ہون گے، اوہ سارے میں اس چینل تے اپلوڈ کراں گا۔ اسے طرح ہی فیس بک the page وی بناواں گا، جیہدے اتے صرف ولاگ ہون گے۔ اور جیہڑا میرا ایہہ یوٹیوب چینل جو تسی ویکھ رہے ہو، یا ایہہ فیس بک the page جیہڑا اے، ایہدے اتے موٹیویشنل ویڈیو یا پروگرام اپنی بیٹھک جیہڑا ساڈا بابیاں دے نال بہہ کے ریکارڈ ہوندا اے، تہانوں ایہدے اتے ہی ویکھن نوں ملیا کرے گا۔ ولاگ جیہڑے نیں اوہ تہانوں الگ چینل تے ویکھن نوں ملن گے اور انشاءاللہ اوہدا میں لنک وی تہانوں دے دیاں گا اور نواں جیہڑا چینل بناواں گا اوہدا دس وی دیاں گا کہ میرا ولاگنگ the channel S ناں توں اے۔ باقی ایہہ وے کہ بڑی محنت ہوندی اے ویڈیو بنان لگیاں، بڑا ٹائم لگدا اے اور میں تہاڈے اگے ریکویسٹ کرنا کہ جیہڑا بندہ وی اچھا کم کردا ہووے، محنت کردا ہووے، اوہنوں اپریشیٹ کریا کرو۔ تہاڈے اک لائک کرن نال، کمنٹ کرن نال، اک اگے شیئر کرن دے نال تہاڈا کجھ نہیں وگڑدا، لیکن دوسرے نوں واہوا سپورٹ مل جاندی اے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک ولاگ دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ سلام آخری، والسلام آخری۔